کے آئے ہوئے ہمارے مہمان اللہ سبحانہ و تعالی ان کا سفر قبول و منظور فرمائے۔ اب آپ کے سامنے خطاب کے لیے تشریف لاتے ہیں قاری یونس شہزاد سلفی صاحب، جو اس ادارے کی ایک شان ہے۔ اللہ ان کے علم و عمل میں برکتیں عطا فرمائے۔ قاری یونس شہزاد سلفی صاحب۔ مولانا بنیامین عابد صاحب تشریف لا چکے ہیں اور سید سبطین شاہ نقوی صاحب وہ اکاڑا انہوں نے کراس کر لیا ہے۔ انشاءاللہ 25-30 منٹ بعد وہ بھی تشریف لانے والے ہیں۔ یونس شہزاد سلفی صاحب کے متصل بعد انشاءاللہ مولانا قاری بنیامین عابد صاحب بیان فرمائیں گے۔ دل جمی کے ساتھ تشریف رکھیے۔ تھوڑا جو کرو ہاں جی منور صاحب کیڑے وقت نو پا آئیتا ہے یہ بڑے محبت نال لیاں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بہترین ذرا محبت اور بیداری دے نال سلام دا جواب دیو۔ میرے تو قبل الحمدللہ شیخ محترم نے بڑا ہی جاندار اور شاندار بیان فرمایا ہے، اور انشاءاللہ میرے تو فوراً بعد محترم جناب سید سبطین شاہ نقوی حافظہ اللہ اور خطیب پاکستان ساڑھے دلان دی دھڑکن ملک پاکستان دی آن شان محترم جناب بنیامین عابد صاحب خطاب ارشاد فرمان کے ذرا بیداری دا جواب دیو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ رب العالمین، الحمدللہ رب العالمین، والعاقبۃ للمتقین، والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایہا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ یا ایہا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا۔ یا
الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما تیرے نام تو شروع کی تھی یہ گل مولا تیرے ہاتھ وچ لجا ساریاں نے تیرے آسر تیری سو مولا بن پراں اڈاریاں ماریاں نے تے بنا جاغت دودھ نہیں جم سکیا اسی کیتیاں کوششاں ساریاں نے تے جنہ تیرا بوہا اللہ چھٹ چھٹیا انہاں جتیاں باریاں ہاریاں نے مڑ مڑ کے دونے غدانوں قدمن اپنا بھی دو لیا کر انہیں ہاتھ سے یونس چنگے نہیں قد کلیاں بے کے رو لیا کر تے ماں باپ دی خدمت بیج ہے نکیاں دا اے ماں باپ دی خدمت بیج ہے نکیاں دا اے بیج کدے تو بولیا کر مطلب ہوئے تے آ جانے کدے بن مطلب بھی ہو لیا کر سامعین محترم واجب الاحترام بھائیوں بزرگوں عزیز قابل قدر نوجوان ساتھیوں اللہ سبحانہ و تعالی دا بہت احسان ہے کہ جس اللہ رب العزت نے سانو اپنے گھر اندر جمع ہون دی توفیق عطا فرمائی میں دعا گو ہاں کہ اللہ رب العزت ساڑا بیٹھنا بٹھانا سننا سنانا اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے کہو آمین اس گاؤں دے غیور باشعور باوقار زندہ دل مسلمانوں اس مرکز دی زندہ دل انتظامیہ اور معامنین میں سب واسطے دعا گو ہاں کہ اللہ سب دی عمر اندر برکت عطا فرمائے پردے اندر بیٹھ کے سننے والی معززات مکرمات اسلامی روحانی عزت مند ماؤں اور بہنوں میں گناہگار دعا گو ہاں کہ اللہ رب العزت زندگی دے کبیرہ صغیرہ گناہ اپنی رحمت نال معاف فرمائے اللہ سبحانہ و تعالی نے قرآن پاک اندر سورۃ البقرہ اندر آیت نمبر 83 اندر اعلان فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا لوگو اس وقت نو یاد کرو جس وقت اسی بنی اسرائیل کو لو اے پختہ وعدہ لیا اللہ کیڑا وعدہ اے بنی اسرائیل دیو لوگو اللہ دے سوا کسے نو مشکل کشا نہیں بنانا اللہ دے سوا کسے نو حاجت روا نہیں بنانا اللہ دے سوا کوئی الہ نہیں وَبِالْوَالِدَيْنِ احسانا اور اپنے ماں باپ دے نال اچھائیاں کر دیا رہنا ہے ماں باپ نال نیکی کرنی ہے حسن سلوک کرنا ہے یعنی ہر شریعت اندر اللہ رب العزت نے عقیدہ توحید دے نال ماں باپ دا تذکرہ ضرور رکھے آئے اللہ فرماندے نے یاد کرو میرے بندے لقمان علیہ السلام اس کائنات تو گزرے نے
اور اپنے بیٹے نو وصیت کر رہے ہیں کہ بیٹا کسی نو اللہ دے نال شریک نہیں ٹھہرانا۔ اللہ رب العزت نے لقمان علیہ السلام دیاں وصیتاں نو روک کے فرمایا سورہ لقمان دی آیت نمبر 14 اندر وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ لوگو میں اللہ ساری انسانیت نو وصیت کر رہا اپنے ماں باپ دے نال اچھائیاں کر رہا نے۔ سانو کوئی گاؤں دا وڈیرا ایم پی ایم اے نے وصیت کرے اسی بڑی یاد رکھنے ہیں، لیکن مسلمان تیری عظمت دے کیا کہنے۔ اللہ فرماتے نے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ ساری انسانیت نو میں اللہ وصیت کر رہا اپنے ماں باپ دا خیال رکھنا ہے۔ اللہ پاک نے قرآن پاک دے بے شمار مقامات تے ماں باپ دا تذکرہ اپنی توحید دے نال جوڑیا ہے، بڑی ہی توجہ دی ضرورت ہے۔ میں دعا کرنا اللہ اس مرکز تے اپنی رحمت دا نزول فرمائے۔ میرے اور تساں دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ نے جنہوں زبان عطا کی تھی وہ میرے پیغمبر تے درود پڑھے دا محبت نال یار چپ کر کے نہیں پہنا درود پڑھو نبی علیہ السلام تے۔ میرے اور تساں دے پاک پیغمبر جناب محمد آواز نہیں آئی نبی پاک فرماتے نے او بندہ بخیل ہے جڑا میرے تے درود نہیں پڑھدا او بندہ جنت اندر نہیں جا سکدا۔ اس واسطے اسی سارے ہی جنت اندر جانا کہو انشاءاللہ۔ نبی پاک دے نام تے محبت نہ درود پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے پاک پیغمبر تے درود پڑھنا ہے، درود پڑھنا ہے۔ اور نام محمد سن کے لوگو ٹھنڈ سینے وچ پیندی ہے، دل دی دھڑکن بول بول کے صلی اللہ پئی کہندی ہے۔ میرا آقا سب تو آلہ سب تو شان اس پایا ہے، جان دی بازی لا کے جس نے تھا حق پہنچایا ہے۔ اور تردا جاوے فرش تے آواز فلک تک پیندی ہے، دل دی دھڑکن بول بول کے صلی اللہ پہ کہندی جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ پاک نے میرے پیغمبر دے سینے تے قرآن اتاریا۔ مالک نے فرمایا سورۃ الانعام دی 151 نمبر آیت فرمایا قل تعالوا اتلو ما حرم ربکم علیکم اللہ تشرکوا بہ شیئا وبالوالدین احسانا۔ اللہ پاک فرماتے ہیں میرے پیغمبر فرما دیجئے کہ اللہ نے حرام کر دیتا ہے اسے نو اللہ دا شریک بنایا جائے، اسے نو اللہ دے مقابلے اندر رب بنایا جائے۔ کوئی نہیں اللہ تو سوا اولاداں دین والا، کوئی نہیں اللہ تو سوا رزق دین والا، کوئی نہیں اللہ تو سوا بگڑیاں بنان والا، کوئی نہیں اللہ تو سوا مشکل کشائیاں کرن والا۔ میریو بہنوں تسی بھی سن رہی ہو، ایک سال تو بعد رب دا در چھڑ کے تے کبوتران دے دانیاں دی مگر نہ جایا کرو۔ 2 سال بعد مالک دا در چھڑ کے میزاراں تو نمک نہ دے کے آیا کرو، کیونکہ اولاد پیچھے جانی ہے اونی اولاد بھی قیمتی نہیں جنہ تیرا عقیدہ قیمتی ہونا چاہیے، اونی اولاد بھی قیمتی نہیں جنہ تیرا ایمان قیمتی ہونا چاہیے۔ اے نوجوانوں اس مرکز اندر آئے ہو، اللہ دی رحمت نال تو توحید دا پیغام ملے گا۔ مشکل کشا اللہ، حاجت روا اللہ، بگڑیاں بنان والا اللہ، ڈوب کے تے تارن والا میرا اللہ۔ اللہ چاہے تے بندیاں نو شفا مل جاوے، او نا دین تیابے تیوں دا نبی ایوب کئی سالی بیماری وچ گزار دے وے۔ اگر او پتر دین تیابے تے ماں مریم نو بغیر خامت تو بیٹا عطا کر دے وے۔ اگر او عطا کرن تیابے تے اپنے پیغمبر یعقوب نو اکیاں دی بنائی جاتا کر دے وے۔ اگر او تا کرن تیابے تے کون وچوں کٹ کے
یوسف نو مصر دا بادشاہ بنا دے وے اگر وہ عطا کرن تے آوے تے مکے دے یتیم نو ساری کائنات دا پیغمبر بنا دے وے عقیدے دی اصلاح کر کے چلے جاؤ مشرق دا مالک اللہ مغرب دا مالک اللہ شمال و جنوب دا مالک اللہ اے وصابے والے اندران والیا ساری کائنات دا مالک اللہ ہے اللہ دی قسم ہے او کلہ ہے ہوئی نہیں ہوندہ شریک ایسے واسطے فقیر پیغام دینا چاہتا ہے اے منگتے جو بھی منگ دینے اللہ ہی آپ دے دینے جندہ جندہ ایمان دو میں ہاتھ چک کے گوے بے شک ذرا محبت نہ ہو پچھلے مجمع والے ہاتھ کھڑے کرو نا اے منگتے جو بھی منگ دینے اللہ ہی آپ دے دینے تمہیں اس کو لو منگیا کر وہابی ہو کے دینے اے منگتے جو بھی منگ دینے اللہ ہی آپ دے دینے جڑے لمحے اللہ دے ذکر تے اس دی یاد وچ گزرن جڑے لمحے اللہ دے ذکر تے اس دی یاد وچ گزرن دلانو چین دے دینے تے سینہ ٹھار دے دینے منگتے جو بھی منگ دینے اللہ ہی آپ دے دینے سورۃ الانعام علماء تشریف فرماؤ میرے استاد محترم الشیخ اشرف شہزاد سلفی حافظہ اللہ تشریف فرماؤ پوچھ سکتے جے عربی اندر انعام جانورانوں کیا جاندہ ہے اے اللہ پاک نے تاں تذکرہ فرمایا ہے اللہ دسنا جاندے نے انسان ہوئی ہے جنہ ماں باپ نہ لچائیاں کردہ ہے اور سورۃ النساء دی 36 نمبر آیت اندر فرمایا وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اللہ پاک دے سوا کوئی الہ نہیں کوئی نہیں مشکل کشا کوئی نہیں بگڑیاں بنان والا تے ماں باپ نال نیکیاں کرنیاں نے نعرہ تکبیر نعرہ تکبیر اللہ ماشاءاللہ دیکھو دیکھو کون آیا دیکھو دیکھو کون آیا شیر آیا شیر آیا نعرہ تکبیر اہلاً و سہلاً و مرحبا نعرہ تکبیر اہلاً و حضرت سہلاً مولانا قاری بنیامین عابد صاحب بلبل قرآن قاری یونس شہزاد سلفی صاحب ماشاءاللہ ماشاءاللہ میری جماعت دی جند جان میرے ملک پاکستان کی پوری دنیا دی جان اور شان مسلک حق اہل حدیث دا ستارہ محترم جناب بنیامین عابد صاحب تشریف لے کے آگئے دعا کرو اللہ شیخ محترم دا آنا قبول فرمائے ماشاءاللہ ماشاءاللہ اللهم سهلا مرحبا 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 ماشاءاللہ ساتھی شیخان دی زیارت بھی فرماؤ اور اپنی اپنی جگہ تے تشریف رکھو اللہ توڑا بیٹھنا قبول فرمائے جزاک اللہ خیرہ انشاءاللہ العزیز بیان ہونا دی بعد اندر اسی تے انشاءاللہ گل ختم کر جانی کیوں ماشاءاللہ اللہ تانو جزا دے اللہ تانو صحت دے ماشاءاللہ ماشاءاللہ اللہ تانو جزا دے ماشاءاللہ اے ویکھو نا ماشاءاللہ لوگ بیدار ہو گئے نے سنو گے نا انشاءاللہ شیخ صاحب دا بیان انشاءاللہ بندے بے تاب بیٹھے نے جی بڑی محبت دی گل نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماندے نے ماں باپ نہ لچھائیاں کرنیاں نے نیکیاں کرنیاں نے ماں باپ دا خیال رکھنا ہے نبی پاک نے فرمایا ماں باپ نال محبت نال پیش آنا ہے ماں باپ نو فتق نہیں کہنا ایک آن والا میرے پیغمبر کو لایا صحیح البخاری اندر کتاب مواقیت الصلاۃ دی 527 نمبر حدیث آکے نبی پاک نو اندر سونیا ایو العمل احب الی اللہ محبوبہ کوئی اجد عمل دسونا جڑا
جڑا اللہ پاک نو بڑا ہی پیارا لگدا ہے تے نبی پاک نے فرمایا آن والیا الصلاۃ علی وقتھا نماز نو دے وقت تے ادا کرنا اے عمل اللہ پاک نو بڑا ہی پیارا لگدا ہے تے آندا سما جن محبوبہ پھر کیڑا عمل ہے آقا فرماندے نے آن والیا بر الوالدین ماں باپ نال نیکی کرنا اے عمل بھی اللہ پاک نو بڑا پیارا لگدا ہے سما محبوبہ پھر کیڑا عمل ہے آقا فرماندے نے الجہاد فی سبیل اللہ اللہ پاک دے رستے اندر جہاد کرنا اے عمل اللہ پاک نو بڑا ہی پیارا لگدا ہے اے عمل اللہ پاک نو بڑا سونا لگدا ہے اس حدیث تے غور کرن نال پتہ چلیا جہاد فی سبیل اللہ نالوں بھی زیادہ اجر اللہ پاک نے ماں باپ دی خدمت وچ رکھ چھڈیا ہے دین اسلام تے عمل کرن والے دی اے شان کیوں ماں باپ دے کو بدتمیزی کرے او ماں باپ دیاں گستاخیاں کرے او ماں باپ دا نافرمان ہے ایک آن والا میرے پیغمبر کو لایا روایت مسند احمد اندر 26,009 نمبر حدیث آندہ سونیا میں اسلام قبول کر لیا ہے 5 نمازاں دی پابندی کرانگا محبوبہ میں مال اندروں زکات بھی ادا کرانگا تیرا موت تک میں رمضان دے روزیاں دی پابندی کرانگا اللہ دے نبی مینوں دسو نا اینا تے پابندی کرنال میں فقیر نو ملے گا کی نبی پاک فرماندے نے مما تعالی غادا خان مع النبیین والصدیقین والشہداء یوم القیامہ اللہ پاک کل قیامت والے دن تینوں انبیاء دا ساتھ عطا کرنگے اللہ پاک تینوں شہداء دی صف اندر کھڑیاں کرنگے نبی پاک فرماندے نے انہاں تے پابندی کرن دے نال ایک گل دا خاص خیال رکھنا جی اللہ دے محبوب پیغمبر معلم یوکا والدی اے ماں باپ دیاں گستاخیاں نہیں کرنیاں ماں باپ دا خیال رکھنا ہے ماں باپ دا محبت کرنا ہے 3 حدیثاں نبی پاک دیاں میرے علم اندروں گزریاں پہلی حدیث اندر فرمایا 3 قسم دے بندے انج دے ہونگے انج دے نے جنہ دی اللہ فرضی تے نفلی عبادت وال توجہ نہیں کر دے اور 3 قسم دے بندے انج دے نے جنہ دی اللہ پاک دی رحمت نہیں اتر دی اور تیسری حدیث اندر 3 قسم دے بندے انج دے نے جڑے جنت اندر داخل نہیں ہونگے افسوس نال کہنا پیندا ہے انہاں 3 حدیثاں اندر پہلا بدبخت ماں باپ دا نام فرمان ہے پہلا بدبخت ماں باپ دا گستاخ ہے اے جوانو ماں پیانو اکھاں نہیں وکھائی دیاں ماں باپ دیاں گستاخیاں نہیں کری دیاں ماں باپ نو چڑکی دا نہیں ماں باپ دے سامنے انگلی نہیں اٹھنی چاہی دی کیونکہ ماں باپ تیرے نال بڑا ہی پیار کر دینے ماں باپ دی خدمت بندے نو کتے پہنچا دین دیئے ایک آن والا نبی پاک کھلایا صحیح مسلم دے حوالے نال گل کریے 2549 نمبر روایت نبی پاک کھلایا دا سونے پیغمبر جی میں نے تواڈے نال پیار ہو گیا ہے سونے پیغمبر میں تواڈے خط تے بیعت کرنا چاہنا وا اے کاٹی بیعت کرنا چاہنا ہے محبوبہ میں بیعت ہجرت دی کرنا چاہنا وا سونے میں جہاد دی بیعت کرنا چاہنا وا اللہ دے پیغمبر جی ہن میں وطن واپس نہیں جانا ہن میں جہاد کراں دا میدان اندر تواڈے نال جا کے اور جڑا تیر میرے نبی والا آئے گا میں اپنی چھاتی سامنے کر دیواں گا جڑیاں تلواراں میرے نبی وال اٹھن گیاں او میرے جسم تے زخم لا سکدیاں نے پر کملی والے تک نہیں جا سکدیاں محبوبہ میں تواڈے تو جان قربان کرنا چاہنا وا تے آقا نے ویکھیا جوان نے یقیناً دے ماں باپ بڈھے ہون گے آقا فرماندے نے ماں باپ زندہ ہی آندا نام بلکہ لاہما یا رسول اللہ سونیا امی بھی زندہ ہے تے ابو بھی زندہ ہے فتبتغ الاجر من اللہ نبی پاک فرماندے نے میری خدمت کر کے اجر لینا چاہنا ہے اب تک الاجر من اللہ سونیا میں اللہ پاک کو اجر لینا چاہنا وا آقا فرماندے نے فرجع الی والدیک اے جا جا چلا جا اپنے ماں باپ دی خدمت کر لے اپنے ماں باپ نال اچھائیاں کر لے خدمت ماں باپ دی تو کر لے اللہ تینوں اجر میں دے گا جی میں تو ساڈے نال رل کے جہاد پیا کرنا ہے اے ماں باپ دی خدمت کوئی عام عمل نہیں
اس خدمت دی وجہ تو اللہ پاک مقام دیندا ہے کملی والے پیغمبر نے فرمایا ماں جنت اللہ پاک نے باپ نو جنت دا دروازہ بنا چھڑیا ہے ماں باپ نو انج تکے نہ ماریا کر اے نہ کیا کر ابو تانوں نہیں پتہ میں زیادہ زیان نہ ماں کون ماں باپ نے بڑی محبت دا پیغام اور ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے خدمت کیتی جنہ خدمت کیتی جنہ جنتا پا گئے ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے جوندیاں نال وفاواں کر لے مرن تو بعد دعاواں کر لے اللہ تمہاں تے رحمت کر دے رو رو ورد صداواں کر لے سورنگی کو گل سورنگی کو گل طاہر مکا گئے ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے ماں باپ کی خدمت کریا کرو اے بزرگوں تے نوجوانوں اے جس مرکز اندر آئے ہو اللہ دی توفیق و رحمت نال اسی انہاں صفاں تے بہ کے علم سکھیا ہے اسی اس مدارس اندر رہ کے علم حاصل کیتا ہے اج اللہ دی توفیق نال ملک پورے ملک پاکستان اندر فقیر اللہ دے دین دی تبلیغ کر رہا ہے کوئی باہروں نہیں اسی گئے کتے دور نہیں اسی گئے انہاں صفاں تے بہ کے پڑھ رہے ہیں اج اللہ پاک نے تواڈے سامنے کھڑیاں کر چھڈیا ہے اپنی اولاداں نوں ایتھے لے کے آؤ اپنی بیٹیاں نوں ایتھے داخل کرواؤ اے کملیا جڑے علم نے دسنا تیرا ادب تیری اولاد نو جے او علم ہی نہ پڑھایا تے مینوں دسنا انج دی اولاد دا کی فائدہ ہے قرآن پاک نے تیری اولاد نو دسنا ہے اللہ فرماتے نے سورۃ البقرہ دی آیت نمبر 215 اندر فرمایا یسالونکا ماذا ينفقون قل ما انفقتم من خیر فللوالدین اللہ پاک فرماتے نے سونیا اے تواڈے کولوں سوال کردے نے محبوبہ ہن اسی کمان والے ہو گئے ہاں دسو نا ساڈی کمائی دا پہلا حقدار کون ہے دسو نا کون ہے جندے تے اسی اپنی کمائی خرچ کریے قرآن پاک نے دسیا تیرے یاراں دے خرچے بعد اندر تیرے بچیاں دے خرچے بعد اندر تیری اولاد دے خرچے بعد اندر تیری اپنی فیملی دے خرچے بعد اندر اللہ کمائی پہلے کتھے لانی ہے بہترین کیڑی کمائی ہے فرمایا پہلے ماں باپ تے خرچ کرنی ہے اشدارے اندر لے کے آؤ گے اللہ دی قسمیں اینا صفحہ تے بے کے پڑھن والے طالب علم ماں باپ دا مقام سکھ جان گے اینا صفحہ تے بے کے پڑھن والے طالب علم ایک وقت آئے گا اللہ اینا پھلاں دی خوشبو نو پورے علاقے نال معطر کر چھڑے گا ایتھے لے کے آیا کرو اپنی اولاداں نو بڑی محبت دا پیغام دینا چاہنا ہے مرکز دے بارے اے دین دے سونے سنٹر نے اے دین دے سونے سنٹر نے اے مرکز خیر بلایاں دے اے دین دے سونے سنٹر نے اے مرکز خیر بلایاں دے اے تغیر موتی بن دینے اے مرکز رحمانی اندر اے تغیر موتی بن دینے قرآن سنت دے دایا دے اے دین دے سونے سنٹر نے اے مرکز خیر بلایاں دے قرآن نسینے لا جاؤ سو رب دی جگ تے چھا جاؤ اولاد نو ایتھے لے کے آؤ قرآن نسینے لا جاؤ سو رب دی جگ تے چھا جاؤ رب گن گن بدلے دینے نے رب گن گن بدلے دینے نے جنہ لگیاں توڑنے بایاں نے اے دین دے سونے سنٹر نے اہلاً و سہلاً و مرحبا نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ تکبیر
سید سبتین شاہ صاحب نقوی اہلا و سہلا مرحبا نعرہ تکبیر نعرہ تکبیر مسلک حق اہل حدیث سید سبتین شاہ صاحب نقوی اہلاً و سہلاً و مرحبا ماشاءاللہ ماشاءاللہ شاہ صاحب تشریف لے کے آگئے ساتھی تشریف رکھو اپنی اپنی جگہ تے جزاک اللہ خیرہ بزرگان دی زیارت بھی فرماؤ جزاک اللہ تشریف رکھو گل مکائیے پھر جلدی بڑی محبت دا پیغام دے رہا سائے دین دے سونے سنٹر نے اے مرکز خیر بلائیاں دے اے دین دے سونے سنٹر نے اے مرکز خیر بلائیاں دے اتھے ہیرے موتی بن دینے قرآن سنت دے دائیاں دے اے دین دے سونے سنٹر نے قرآن نسینے لا جاؤ سو رب دی جگ پیچھا جاؤ رب گن گن بدلے دینے نے رب گن گن بدلے دینے نے اور جنہ لگیاں توڑنے بایاں نے اے دین دے سونے سنٹر نے اے مرکز خیر بلائیاں دے اور بڑی محبت پیغام مرکز رحمانیہ جو آوے گا انشاءاللہ خیر پاوے گا کہو انشاءاللہ مرکز رحمانیہ جو آوے گا انشاءاللہ خیر پاوے گا اتھو قافلے بن بے خودرہ رتیاں رومانا والے عمل جنہ سید البخاری پڑھی جنہ قرآن ختم کیتا اللہ دی توفیق و رحمت نال مرکز رحمانیہ جو آوے گا انشاءاللہ خیر پاوے گا اتھو قافلے بن نکلن گے اتھو عالم بن نکلن گے قرآن دے یار صفائیاں دے اے دین دے سونے سنٹر نے اے مرکز خیر بلائیاں دے وقت دی قلت علماء تشریف فرمانے انشاءاللہ العزیز وقت ملیا تے پھر کدی صحیح اللہ میری اور تہاڈی حاضری اپنی بارگاہ اندر قبول فرمائے وآخر دعوانا ان الحمدللہ